اج کون کسے دے درد ونڈیندا ای، بندے عارضی بھل کر لیندن۔ سونہہ رب دی توڑ نبھاون دی، سینہ ٹھپ کے گل کر لیندن۔ ایویں بے بنیاد مثالاں دے تعمیر محل کر لیندن۔ اسے ویلے چھڈ کے وگ جاندن، جدوں مقصد حل کر لیندن۔ کہ توں بندہ تاں نیت دا کھوٹا ہیں، تیری سانجھ دا فائدہ کیہڑا؟ او بھائی، تیرا ہر دے نال جو شغل مذاق اے، تیرا ہر دے نال بکھیڑا۔ تے یا اج لاؤ نیت نوں صاف چا کر، او یا چھڈ طالب دا جھیڑا۔ بھلا دس کھاں کھوٹیاں نیتاں دا کدی توڑ وی چڑھیا اے بیڑا؟ کہ اللہ وسدیاں رکھی ملاقات دے وعدے، اللہ بھاویں چکدے پئے نیں۔ تے بکھے بھانے نین دیداراں دے، اگے موت دے جھکدے پئے نیں۔ جنہاں بازوآں تے ہاں سائیاں دا، او چٹے کفن اچ لکدے پئے نیں۔ سنے وضو آج اپڑ سگیندا ای، ساہ تاج دے مکدے پئے نیں۔ کہ اللہ خوش رکھنے میری اپنی قسمت، تسی جی کے بخت ہنڈایو، میری وجہ توں بدظن لگدیاں دے رج رج اعتبار جمایو۔ تے مینوں ٹور کے دل دی نگری چوں اے مرضی دے سجن وسایو، جیویں درد جناب دا جانو ہی کوئی نہیں، ایندی انج چا یاد بھلایو۔ کہ اسیں اجڑ گیاں ایں، او وس پئے ہن، اوہدے اج کل کھلے وال ہوندن۔ او مینوں غم ای اپنے اجڑن دا، اوہدے سارے کپڑے لال ہوندن۔ تے میرے کان او وار ختم ہو گئے، اے اوہدے سلسلے 12 سال ہوندن۔ اگے آ فرید تے خادم آ، ہن پنج ست خادم نال ہوندن۔ کہ میریاں جھگیاں پٹ کے غیراں نوں اس آکھیا سنج اچ سٹ آؤ آ۔ تے میں وچ پردیس دے کلیاں لائیاں، خط لکھیا جھٹ دا جھٹ آؤ آ۔ ہویا حکم فرید رقیباں نوں، ایہدیاں ایتھوں وی جھگیاں پٹ آؤ آ۔ کل بھیڑ پئی اے سج خط لکھیا اے، اللہ واسطے وطن تے ہٹ آؤ آ۔ کہ کدی ڈٹھے نی وقت غریبی دے، کدی لڑھے نی خون ہجر اچ، تے کدی پئے نی چھالے تلیاں تے، کدی تھکے نی پیر سفر اچ، تے کدی ستا اے خاک دی سیج اتے، کدی ہوئی او پیڑ جگر اچ، سارے پھول پھلا نہ آسو تو پر رہن دے ڈھول صبر اچ۔ اللہ حافظ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ یاسین ساجن دے چینل توں بول رہیا میں، طالب حسین بلوچ۔ تے اگر تہانوں ویڈیو اچھی لگے تے تسی سانوں لائک کرنا ہے، اگر نہیں تے فی الحال فیر وی مجبوراً سانوں تسی لائک کرنا ہی پونا ہے، لیکن ایہہ ہے کہ تسی بذراہ کرم لائک he کرنا۔ تے تہانوں دو چار صرف دوہڑے سنانے نیں کہ پہلے ابتدا توں سرکار دی اک نام توں شروع کرنے آں کہ میتھے کرم سرکار دا انج ہویا، اکھیں نوٹاں تے در سرکار دسے، لکھدا رہو نعت رسول دی توں، چھڈ سارے جہان دے سب قصے۔ بس ذکر تے ورد درود کر توں، سارے وہم تے فکر تیرے دور ہوسن، پوی بھیڑ تے علی دا مار نعرہ، دشمن بھج کے چکنا چور ہوسن۔ تے ذری جھلک پئی موسیٰ نہ تاب آیا، نالے جل کوہ طور سواہ ہویا، تیری کنڈ تے جدوں سرکار ہونا ہے، تینوں مومنا بڑے غرور ہوسن۔ تے اللہ پچھسی کون اے وچ جنتاں، میرا فخر کجھ ہور دا ہور ہونا ہے، مینوں ویکھ کے اگ گلزار ہونا ہے، تپے جڈے وی بھاویں تندور ہوسن۔ تے در مرشد دا مل اے توں طالب، کنڈیاں بھری قسمت نوں کلی کر لے، در در تے منگنا نہیں پوندا، در علی دے جا کے تلی کر لے۔ کہ دوہڑا ہے کہ بندے لڑے ہوئے پتہ نہیں کیوں لگدن ڈھیر پیارے، تے دل کملا آہدا اے وار چھڑائیں گھر پئے ہوئے ترکے سارے۔ دوآ سب کجھ کیتا ہک لاہ نہیں سگیا، اوہدی خاطر عرش توں تارے، جند جان دا صرفہ کدوں کوئی کیتا ہے، میں کملے تاج وچارے۔ کہ مہمان معزز ناراض نہ ہو، تیرا قرضے دار ضرور آں۔ تیرا لاہنا ہن تائیں لہہ ونجیا، بھلا بیلیا میں مجبور آں۔ میتھے ویکھے نہ وقت دا شاہ، بکھ ننگ دے درداں چور آں، جتھوں نکھڑ کے ڈنگ نہ رہ سکدا، اوہ سگواں میں معذور آں۔ کہ اللہ آپ بنائیندا ہے بندیاں نوں، کئی حاکم کئی مجبور ہوندن۔ کئی اکھیں دے عین قریب ہوندن، کئی ذہن فکر توں ہی دور ہوندن۔ ایویں طنز نہ کملیا کیتے کر، اے ذہن دے فقط فتور ہوندن۔ بندے بھیڑ اچ او وی کم آ ویندن، جیہڑے اختر لوگ معذور ہوندن۔ کہ ڈکھ، قتل تے گل بندے مرد پچیندن، گلاں ترے ہن صاف اجاڑے۔ ڈکھ سنیا اے زندگی پی ویندن، بھاویں ڈاکٹر آن کراڑے۔ مڑ قتل وی نسل مکا چھڈدن، شالا ہرن نہ فرحت دیہاڑے۔ اس بشر دی غیرت مر جاندی، جس بشر نوں گل نہ ساڑے۔ کہ آؤ مڑ آ گئے میری تربت تے، اٹھ ویکھ کے میں ڈر گئی آں۔ پئی دسے نال دی روحاں نوں، میں کیچیاں توں ہر گئی آں۔ تے پچھو عابد عشق دے تاجراں توں، کدوں میں واپس گھر گئی آں۔ میری فاتحہ پڑھ کے قبر نہ ساڑن، میں جو لاوارث مر گئی آں۔ کہ کیوں لڑنا اے، نہ لڑیا کر، تیرے کول مہمان آویندا اے۔ گھروں کڈھ کے تاک ولا چھڈنے، انج لگدیاں نال کریندا اے۔ ہک جھٹ اچ کملا ہو گیا اے، چلو کجھ تے سجن سچیندا اے۔ گھر آئے ہوئے یار پراہنیاں نوں نہیں مہنیاں نال مریندا اے۔